السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدے کدے سرکار؟ تہاں تائیں آیا، ہور میرا ایتھے دنیا تے ہور ہے کی؟ تے تینوں پتہ ہی بھئی میں ایدے سعدیہ ول گئی ہوئی ہاں۔ مینوں تاں تیرے ہک ہک لمحے دا، ہک ہک سیکنڈ دا سارا پتہ ہے۔ تینوں پتہ نہیں ہوندا، تینوں کوئی ہورناں لوکاں دے زیادہ اج کل پتہ نا۔ کی مطلب تیرا؟ بس کوئی ہور پروں شریکاں توں سندا ودا نا میں گلاں۔ کیہڑیاں گلاں؟ مڑ او کیویں آہندے نے، جتھے اگ بلی ہوئی ہووے، دھواں وی اتھے ہی دکھدا ہے نا۔ توں مینوں اے دس او، جس ٹائم وی توں بندہ میرے متھے لگا ہے نا، جس ٹائم وی میرے متھے لگا ہے، اس ٹائم پٹھی جئی گل کردا ہے۔ کیوں امن شیر، خیر تے ہے؟ نادیہ، میں پتہ نہیں کتنا تیرے نال پیار کردا، تے تیرے بارے کوئی گل چا کرے نا، میرے کول برداشت نہیں ہوندا یار۔ کیوں تیرے بارے بندے ایویں گلاں کریندے نے مڑ؟ جیڑا ویکھو او کوئی نہ کوئی گل تیرے بارے ہی کیتی کھلوتا ہوندا ہے میرے نال۔ او کیوں کریندے نے میرے نال؟ کیونکہ میں تیرے نال دنیا توں، میں نا اتنا کدی کسے پیار کیتا ہی نہ سی جتنا میں تیرے نال پیار کردا۔ تے میں تیرے نال پیار کوئی نہیں کردی، ہے نا؟ یار کردی ہے نادیہ، پر اے وچ کیوں؟ امن شیر، انہاں گھٹیا لوکاں دا میں منہ بند نہیں کر سکدی۔ لوک گلاں کردے رہندے نے، گلاں سننیاں پوندیاں ہن۔ میں کنوں کنوں منع کراں، کنوں کنوں روکاں؟ کچھ لوک حسد کردے ہن بھئی انہاں دا آپس وچ کیوں تعلق ہے، کیوں ریلیشن ہے۔ تینوں کیوں نہیں سمجھ آندی؟ تیرا ذہن، تیری سوچ بچیاں والی ہے۔ اچا بول کے ڈرا لینی ہے بھئی، اس توں اگوں بولنا کوئی نہیں ہوندا۔ میں تینوں ڈریندی نہیں ہاں۔ جس طرح میرے نال توں پیار کردا ہے، اس توں ودھ کے میں تیرے نال پیار کردی ہاں۔ سچی؟ تے میں کدی کسے دے بارے سوچیا وی نہیں ہے۔ مڑ اے کیوں گلاں کریندے نے تیرے بارے؟ امن شیر، جیڑا کردا ہے، اونوں کرن دے۔ فضول گلاں ہن۔ توں کسے دی گل تے فوکس نہ کر، کسے دی گل تے دھیان نہ دتا کر۔ بس توں اے سوچیا کر کہ میں تیرے نال کنا پیار کردی ہاں۔ اچھا۔ 24 گھنٹے تیری میری کال چلدی پئی ہے، گل ہوندی پئی ہے، بات ہوندی پئی، تینوں میرے اک اک منٹ دا پتہ ہے۔ میں اچھا، ٹھیک ہے، ہن میں نہیں اعتبار کردا کسے دی گل دا۔ اچھا، تے تینوں آئی فون نہ آکھیا میں؟ آئی فون تاں میں او موٹر سائیکل جیڑا ہے نا، او مستری نوں میں آکھیا بھئی میں ویچنا ہے، تے کوئی گاہک ہے تے لا دے۔ تے او یا وکدا نا، میں اک دو دیہاں دے وچ آئی فون لے کے میں تینوں اک دو دیہاں دا مینوں نہیں پتا، مینوں کل ہی آئی فون چاہیدا ہے۔ بات ختم۔ چلو ٹھیک ہے، میں شو روم تے جا کے ویچ چھڈساں، 2000 گھٹ ہی وک جاسی۔ ساری ساری رات تیری کال چلنی ہوندی ہے تے مطلب او موبائل وی سارا خراب ہویا پیا۔ اچھا سوہنا، ٹھیک ہے، توں جان منگے تاں او وی حاضر ہے، آئی فون دی کیڑی گل ہے؟ ہاں تے توں مینوں اے دس، کدی جیڑی شے منہ چ کڈھی ہے میں نہیں لے کے دتی تے مڑ گل کر۔ مینوں پتہ ہے توں میری ہر چیز پوری کردا ہے، ہر گل مندا ہے۔ میں جیڑی چیز تینوں آکھاں، او میرے کول آئی پئی ہوندی ہے۔ ٹھیک ہے۔ ہاں، چلو ٹھیک ہے، میں وی جاندی ہاں تے فیر انشاءاللہ تعالیٰ ملاقات ہوسی، ٹھیک؟ چلو ٹھیک ہے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اک ایہہ گل کر کے نا میریاں ساریاں گلاں ختم ہو جاندیاں، میرے سارے شکوے دور ہو جاندے نا۔ جیڑا توں آکھ چھڈدی ہیں کہ میں تیری ہاں، بس اس گل تے میں سب کجھ لٹا سکدا نادیہ۔ بس اتنی گل کر چھڈے نا کہ توں میری ہیں تے ہمیشہ میری رہسیں۔ بس۔ ہاں، میں ایتھے موٹر تے بیٹھا، کدھر جانا؟ ہاں۔ چلو ٹھیک ہے، میں بعد گل کردا۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے یار، بعد کردے ہاں۔ نصیرا، کی حال ہے؟ فیر توں سنا، کدے کدے دل کڈھی ودا بڑا ٹھڈا اے تتا۔ کا شادی کائے نہیں لوڑ، ایتھے توں بڑا ٹھڈا تتا لے کے بیٹھا ہویا ہے۔ موٹر چلدی پئی ہے، لئی جاونا بھرا نوں پانی۔ ہاں، موٹر چلدی پئی ہے، اتھوں ٹھڈا ہو جاونا ہے۔ ہاں۔ تے او ٹوڑے دے وچ تتا کھلوتا ہے، اتھوں آ تتا ہو جاونا ہے۔ پتہ تاں ہی سارا۔ یار پریشان آں آصف یار، کی کراں، سمجھ نہیں آندی پئی۔ تیری پریشانی کوئی کوئی میں سنی ودا تے کوئی کوئی بہوں زیادہ ویکھی وی ودا۔ کی مطلب ہے تینوں؟ باقی توں دس، میں جتھے تک شک پوندا گل اتھے شروع ہونی ہے۔ توں میرے شیئر کر سکدا ہے، بیلی وی ہاں میں، سیر وی۔ یار، تیرے کول اسے توں آیا نا، اعتماد والا ہے، کزن ہے میرا، اسے واسطے تیرے کول آیا بھئی توں مینوں دس بھئی میں کی کراں۔ ہن کوئی گل دسیں تے پتہ نہیں، میں شاید کوئی غلط سنی ودا۔ یار، میری دوست ہے، تینوں پتہ ہے ہی سہی چنگی طرح۔ بالکل نادیہ۔ بالکل پتہ ہے گا۔ تے یار، ہر بندہ اوندے بارے گل کیتی رکھدا، میرے نال کدی کوئی کا گل کر چھڈدا، کدی کوئی کا گل کر چھڈدا۔ تو صحیح ہن گلاں، کوڑیاں کتھوں ہن؟ نہیں۔ میرے نال نادیہ اتنا پیار کردی، اتنا پیار کردی ہے جیندی مثال ہی کائی نہیں، اور میں وی اوویں اس نال پیار کردا۔ تینوں میں اک گل دساں، تیرا میں من لیندا تینوں پیار ہوسی، مینوں تیرا پتہ ہے تو دل دا اچھا، پر جیہڑی عورت ذات ہے نا، اس تے اعتبار کرنا بہت مشکل گل ہے۔ او قرآن تے ہتھ رکھ کے آکھے چا نا کہ مینوں تیرے نال سچا پیار ہے، تو کدی یقین نہ کریں۔ اوندے وچ وی اوندی گیم ہوندی، اوندے وچ اوندا فراڈ ہوندا ہے۔ آصف نہیں، پیار تے پیار ہوندا ہے، کملیا۔ یار، تینوں پیار ہے، اونوں پیار کوئی نو، تینوں نہیں اعتبار ہوندا۔ اک کم کرو۔ اوندا دے مینوں لمبر۔ میں تینوں سارا ہی واضح ساری چیزاں کر کے وکھائیساں۔ بڑا جے اگر تینوں پیار چ اتنا بھروسہ ہے نا، کزانو۔ ہاں۔ میں تیرا بھروسہ ہی نا۔ ہے۔ توں، میں تیرا پیار تیرے سامنے رکھساں، ویکھ آ تیرا پیار ہے۔ منٹ توں پہلے نہ چینج ہو جاوے تے نہ مڑ گل کریں۔ کی مطلب ہے، او تیرے نال گل کر لیسی؟ گل نہیں، میں تینوں سیٹ کر کے وکھائیساں۔ ایتھے تینوں سدوا کے بہا کے تینوں ویڈیو بنا کے گھلساں یا فوٹو چھک کے گھلساں۔ انج نہیں گر سکدی، کدی وی نادیہ انج نہیں گر سکدی۔ مینوں اپنے پیار تے پورا بھروسہ ہے۔ گرن تے گل دا پتہ ہی؟ پتہ نہیں کیہڑی دنیا چ رہندا پیا۔ میں سمجھ نہیں آندی پئی میں کی کراں۔ عورت دے پیار تے یقین کر کے ودو ہیں، جو کہ اک منٹ بدل جاندی ہے۔ پر نادیہ نہیں بدل سکدی۔ عورت، توں نمبر لینا ہی نا، میری گل سن۔ توں لمبر میں دے چا، جیہڑی عورت ہے نا، جیہڑی بندے دی پتر ہے نا، او تاں ویلے قدم اٹھاندی نہیں۔ تے جیہڑی عورتاں ہوندیاں نا کجھ ایسیاں، او ہمیشہ بہتر دی تلاش ہی رہندیاں۔ بہتر توں بہتر دی تلاش وچ۔ تے تیری غلط فہمی میرا بھرا۔ توں میرا بھرا، میں تینوں تاں اے گل کر رہیا۔ شاید تیتھوں کوئی بہتر اگاں لبھ رہی ہووے۔ رویے تیرے سامنے ہن سارے، تے باقی توں لمبر دے مینوں۔ اے کوڑیاں توں ہی ہونے ہی مسیرا، میں تینوں دس چھڈاں۔ میں تینوں لیکن اے ہن، میں تینوں نمبر دے دینا ہی کر۔ نمبر دے دینا، تیرے کول ہفتہ پورا ٹائم ہے۔ ٹھیک ہے نا؟ زیادہ ہے مسیرا، اے تے دو دیہاں the game ہوئی نادیہ ہوئے۔ اے لا، اے نمبر ہے۔ گل کر کے تے مڑ تین، مڑ اے نہ ہووے، توں حرکت بازی تے پکا پکا لگ جاویں مڑ۔ ٹھیک ہے۔ اے مذاق ہے تے مذاق ہی رکھنا ہے۔ ٹھیک ہے نا؟ بزی جاندا پیا لمبر اک ادھر۔ بزی ہے؟ جی ہاں۔ نہیں، اونج او چیک کر لے، ڈیفالٹ لگا ہوندا۔ مینوں اس گل دا نہیں پتا، میں تینوں ہفتہ پورا دتی جانا۔ لیکن اے راہنا مذاق ہی چاہیدا، اے سیریس گل نہیں ہونی کہ مطلب توں مڑ کل نوں آکھیں میں تے پیار ہو گیا۔ تیرا میرا جیہڑا سسٹم ہے نا، اے قدم اٹھا رہے ہیں تیری وجہ توں۔ ٹھیک ہے؟ مینوں پتہ لگدا پیا توں میری اکھاں کھولن واسطے سارا کجھ کردا پیا۔ تے جیہڑا تیری اکھاں تے پردہ آیا ہویا نا، بڑا جلد اٹھی جاسی۔ چلو، ہو گئی گل۔ ٹھیک ہے۔ اے میں ہن ویکھ لینا بھئی مڑ کی ہوندا۔ چل ملدے آں فیر دو دیہاں بعد۔ ہفتہ ٹائم تے بہت زیادہ، دو دیہاں دا تو ٹائم دے بس۔ جناب، کی حال چال ہے؟ وعلیکم السلام۔ منہ وچ کیوں مین مین لائی ہوئی؟ اچا بول لا۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ماشاءاللہ، تہاڈی زلف کتنی پیاری۔ میری زلف؟ اے زلف ہوندی ہے؟ ہاں جی، اتوں تھلے۔ اے اشرف لٹی دی نہیں، ویسے میری اپنی ہے، تے منہ نال گل کرو۔ او لٹی ہے، اے زلف ہے۔ ہور سناؤ؟ الحمدللہ، تہاڈے سامنے ہے۔ میں تہاڈے مگر 2-3 دن ہو گئے تہانوں ویکھیا ہے۔ اندروں کیویں نا عجیب جئی فیلنگ آ رہی ہے۔ میں ڈر رہیا میں تہانوں کس طرح گل کراں۔ ابال اٹھیندے پئے؟ ہاں جی۔ کیہڑی وجہ توں؟ تہاڈی خوبصورتی ویکھ کے۔ اچھا۔ ہاں جی۔ ہن اس دا حل؟ کہ تسی میری ہو جاؤ، اس دا حل ہی ہے، ہور فیر کی ہے؟ میری گل سن، جیہڑے میرے خرچے ہن نا، او تیرے توں چائے نہیں جانے، تے تیری مہربانی ہے، اپنی عمر دے لحاظ نال کم کریں، جیہڑا وی کریں۔ خرچے کنے کو تیرے خرچے ہن؟ میرے خرچے کافی زیادہ ہن، مطلب جتی دے، کپڑیاں دے۔ آ سارے نال لگ گئی ہے، ویکھو۔ مینوں کھان پین the بہت زیادہ شوق ہے، پیزا، شوارما، برگر، اس توں علاوہ وی کافی ساریاں چیزاں ہن۔ بس۔ تے اک دیہاڑی دا پتہ میرا خرچہ کنا ہے؟ کنا؟ 10,000۔ صرف 10,000 روپے؟ اوہ، صرف 10,000۔ توں تے انج آکھیا جویں تیری مٹھ چ ہے۔ پیزا تے شوارما تے برگر، او تے میری اپنی ہے۔ اس دا تے رولا۔ شاپ؟ او تے شاپ میری اپنی ہے۔ پیزا دا بڑا وڈا، چلوپا پیزا سنیا؟ چلوپا پیزا کی ہوندا ہے؟ چلوپا کیفے۔ ہاں، ہاں۔ ساڈا اپنا ہے۔ اچھا، تہاڈا اپنا ہے۔ ہاں جی۔ چلو خیر، مینوں کی، اگر توں میرے نال پیار کردا ہے تے مینوں کوئی مسئلہ نہیں ہے۔ بس ٹھیک ہے۔ ہن تے چلیے بہون شہون؟ نہیں، ہن تے میرے کول ٹائم نہیں ہے، لیکن اک دو دناں تیکر۔ اے میں اپنے ولوں ہاں سمجھاں کہ نہ سمجھاں؟ تسی ہاں ہی سمجھو۔ اچھا جی۔ صحیح ہے۔ مڑ میں کل مڑ چکر لاواں، کدے ہونا تسی؟ میرا ایتھے ہی گھر ہے، میں ایتھے ہی ہوندی ہاں، ہور میں کدے جانا ہے؟ ایتھے ہی کھلوسو؟ نہیں، ایتھے کیوں کھلوساں میں؟ تے میں ویسے آئی ہاں، اک میری سہیلی ہے، اوندی ونگار کڈھی، اس آکھیا میریاں نا تھاپیاں جیہڑیاں نا او کندھ توں لاہ کے نا تے تھلے سکنے پا کے آ۔ تے تاں کر کے۔ چلو ٹھیک ہے فیر، ہاں؟ اللہ حافظ۔ پتر، اک واری نا ویکھ سہی توں اگے اگے ہوندا کی ہے تیرے نال۔ توں آپے ہی جس ٹائم میرے خرچے نہیں پورے کرنے، تینوں میں اپنے نال رکھنا کیوں؟ توں آپے ہی ہٹ جانا ہے۔ آیا وڈا پیار کرن والا۔ بلال ویسے بڑا ڈھیلا ہے، ہالے تھوڑی جہی کندھ توں لیندی ہے۔ آہ گارا سجا بناونا پیا تے ہن پہلے دن۔ ہالے تک تاں او وی بنیا پیا ہے، اے وی پیا ہے۔ صبح کمی ٹائم اتوں تے ہے کوئی نہ، تے صبح ہے کرساں۔ چلو، ایندے اُتے سارے نکل جاسی، آج سجا سارا کم آ۔ چلو، ایندے اُتے نا کلی شلی دتی جاویں کوئی، تاکہ صبح تیکر نا صحیح پیا رہوے، خشک نہ ہووے۔ نہیں، نہیں، اللہ خیر رکھے، ڈھیلا ہی رہسی۔ ایہہ صحیح گل ہے جیہڑا بن گیا۔ ہاں، ہور؟ ہور ٹھیک ہے۔ صحیح بنیا ہویا سالن؟ ہاں، سالن تے صحیح بنیا ہویا۔ کیوں جکدا پیا ہے؟ مینوں شک پوندا ہے، کوئی گل کرنا چاہ رہے، پیسے دی ضرورت ہے؟ نہیں، پیسے نہیں لوڑ ہے، پیسے تھوڑے نے، میں کدی گل کیتی، جیہڑا تسی کم آندے ہو، میں بھج کے آ نہیں گیا۔ ہاں، او تے مینوں پتہ ہے، جیہڑا وی میں کم آکھاں توں دوئی واری مینوں نہ ہی کدی نہیں کیتی۔ ویسے کم تھانوں آکھوں، ہم گل کروں ہم تھانوں۔ کم؟ گل؟ گل کروں ہم۔ اچھا، گل کروں۔ ہاں، کی گل ہے؟ اچھا، رہن دیو۔ نہیں، گل کر توں۔ نہیں، رہن دیو، تسی مائنڈ کر جاسو۔ نہیں، نہیں، میں مائنڈ نہیں کردی، توں مینوں گل دس، کی گل ہے؟ جیہڑی تیرے دل وچ، کڈھ باہر۔ تسی مینوں چنگی بہوں لگدی ہو۔ اچھا، میں تینوں چنگی بہوں لگدی ہاں۔ کیہڑے لحاظ نال چنگی لگدی ہاں؟ میرا بولنا پسند ہے، میرا ہسنا پسند ہے، سو قسم دی پسند ہوندی ہے بندے دی۔ مینوں تہاڈا ہر لہجہ پسند ہے۔ اچھا، مطلب کہ توں آکھنا ایہہ چاہندا ہے کہ میں تہاڈے نال پیار کردا؟ جی۔ ویسے نا آپس دی گل ہے، مینوں نا لگدا وی آہی، تیریاں گلاں توں، تیرے آکھے لگن توں، اینوں کوئی رولا ہے۔ تے باقی اج مینوں پتہ لگ گیا۔ پریشان نہ ہو، سوچ لیساں میں تیرے بارے۔ ٹھیک ہے؟ تے چنگا سوچیا جی۔ ہاں، میں چنگا ہی سوچاں، پریشان نہ ہو۔ چلو، میں نا موٹر تے جاؤں ہاں تے چل کم کر توں اپنا۔ ہیلو۔ ٹھیک ہے، گھر بنے پر۔ کٹ ہو گئی باہر۔ چلو، میری کال وی اک آئی ہے، میں باہر سن لواں۔ تے توں جیہڑا مڑ آ گئی ہے۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ہاں جی، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ کون؟ سنگر آصف بات کر رہا ہوں۔ سنگر آصف؟ آصف کون؟ ہاں، آمن شیر دا کزن۔ عامر؟ آمن شیر دا کزن۔ اچھا، آمن شیر دا کزن۔ ہاں جی، حکم کرو۔ میں بس ایویں تہاڈا نمبر تے بڑے دناں ٹرائی چ آموں۔ تے اج ملیا، میں کہیا جناب ہوراں نال گل کر لئیے۔ حکم کرو، کی گل کرنی؟ حکم تے نہیں، عرض ہے۔ کی عرض ہے؟ اے تے مڑ کدی متھے لگسو تے گل ہوسی نا۔ فون تے کیہڑیاں گلاں ہوندیاں؟ تے تسی کتھے ہو؟ میں ایتھے ہی ہاں اپنی ڈھاری تے۔ ہن میں آواں یا تسی آنا؟ میں آ جانا یا تسی آ سکدے۔ گل خیر دی ہے نا؟ ہاں جی، خیر دی ہے، تسی۔ چلو، میں نا موٹر تے آندی پئی ہاں تے تسی وی اوتھے ہی آ جاؤ۔ بہتر ہو گیا، آ جاؤ۔ ہاں، اوکے۔ چلو اچھا ٹھیک ہے، میں موٹر توں ہوئی آواں تے ایندے اُتے نا کلی شلی دے کے تے تاں جاویں۔ تے میں سوچ لیساں تیرے بارے، پریشان۔ میری واری آئی تے گگو رو پیا۔ او میں بسم اللہ کراں، مڑ چلا لینا، کیہڑی گل ایندے چ؟ موٹر دی کیہڑی گل؟ ہن اس ویلے پتہ کی ہے، شعاعاں ختم ہو گئیاں نا تقریباً، اس واسطے نا میں بند کیتی ہے۔ ہور سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ بالکل ٹھیک ٹھاک۔ تسی سناؤ؟ بس شکر ہے مالک دا۔ ہاں جی۔ اج مینوں نا حقیقتاً گل ہے، یقین نہیں ہو رہیا کہ نادیہ میرے نال کھلوتی یار۔ چونڈی ماراں؟ چونڈی کیوں مارنی؟ تیری سن، اگے سندا میں تیری آواز۔ میں نا کدی او دیہاڑا آمسی نادیہ نال میں گل کرساں، میرے سامنے آمسی۔ تے تیری سوچ توں ودھ کے میں تیرا فین ہاں۔ اک طرح دا دوستی یار چیز اک بڑے دور دی گل ہے نا، اک بندہ اگلے بندے دی آواز the fan ہوندا ہے، تے میں تیری آواز دا اتنا فین ہاں نا۔ امن شیر تینوں کال کردا ہے نا، توں اس نال ایڈی مٹھیاں مٹھیاں گلاں کرنیاں۔ میں آکھنا کاش ایسی کوئی میری زندگی چ شخص ہوندا جیہڑی میرے مٹھیاں گلاں کردا۔ کیہڑی چیز دی کمی؟ اللہ دا دتا ہویا سارا کچھ ہے، بس ایسا شخص کوئی نہیں جیہڑا ساڈے نال اس طرح نال مخلص ہووے۔ اچھا جی، او گل تسی کیہڑی کرنی آ؟ گل تے ہور خاص کوئی نہیں، بس ایہہ خیر میں کوئی سنن چ آیا، میں شیر تے تیری نہیں بندی۔ دیکھا، تیرا کوئی ذہن مطمئن ہووے تاں آپاں دوویں اکٹھے ہو جاندے ہاں۔ مینوں اک اچھے شخص دی ضرورت ہے۔ امن شیر نوں تاں توں پرا سائیڈ تے کر، او تاں بندہ شندہ ہے، ڈاگ۔ اوندا کزن ہے، مینوں ایہہ گل کرنی نہیں چاہیدی، لیکن میں اس توں آپ اتنی اک ذلیل ہاں نا، ہر گل۔ بندہ شندہ ہی کوئی نہیں جس تے توں یقین کیتی ودی ہے۔ اوندے کول کی ہے سوائے گلاں توں، رونے دھونے توں؟ ایہہ تاں توں ویسے صحیح گل کردا پیا ہے کہ میں اونوں آئی فون آکھیا ہی، ہن تیکر اس مینوں او نہیں لے کے دتا۔ آئی فون 13 پرو چھڈ، 14 چھوڑ، 16 توں آکھ، 16 لے کے دیساں۔ ہسدی ہے۔ چلو۔ منہ چ کڈھ کوئی چیز، تینوں کیہڑی چیز چاہیدی؟ توں بس حکم کر۔ میں تاں تینوں بھوئیں توں چا کے تخت تے باہنا چاہندا۔ باقی اگر تیری مرضی دی گل ہے۔ چلو، میں ہن جاندی ہاں تے فیر انشاءاللہ تعالیٰ۔ ہن میں ہاں سمجھاں یا نہ سمجھاں؟ تسی ہاں ہی سمجھو۔ چلو ٹھیک ہے، اللہ حافظ۔ ٹھیک ہے۔ امن شیر چیلنج کینوں کیتا ہے؟ امن شیر نوں کال کردا۔ مننا پمسس، مسیر تو اسے دا ہی ہاں۔ امن شیر ہو؟ ہاں جی، مسیرا، کی حال ہے؟ مسیرا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، فٹ فاٹ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر اللہ دا، بالکل۔ بہوں خوش ہے اج۔ کوئی نہیں، کیہڑی خوشی ہونی ہے؟ تیرے واسطے اک میں خوش اس توں ہاں بھئی تینوں ہفتے the time دتا تے توں ہرنا جیہڑے دے 2 دن ہو گئے اس گل دے۔ ہاں، تے باقی 5 دن گزرن تے کوئی ٹائم لگنا ہے؟ آ جیہڑا فون لئی ودا ہے، اے تیرے کول کوئی نہیں رہنا۔ اے تیرے کول میں کھوہ لینا ہے، ویچ کے تے اتھوں جھنگ جگر ہوٹل توں روٹی کھاونی ہے۔ اچھا۔ ہاں۔ صحیح ہو گیا۔ سنا۔ آ چیٹ پڑھ۔ پڑھیا تاں ہے، مینوں پتہ ہے تساں ہے۔ نادیہ؟ نہیں، نہیں، نادیہ نہیں ہے کہ پڑھو۔ تینوں پتہ ہے آصف ہرن آلیاں چ نہیں ہے، ایہہ گل تینوں پتہ ہے۔ تے اک دن میں گل کیتی آ، عورت ہمیشہ بہتر دی تلاش ہی رہندی ہے۔ اس دن کدے آئی فون آکھیا ہے۔ تے میں تے کسے گل دی کمی نہیں اونوں دتی، اک آئی فون نہیں لے کے دتا تے مڑ آئی فون تینوں نہ لے کے دتا، صرف آفر کیتی ہے تے منٹ توں پہلے سدھی ہو گئی ہے۔ اے تیرا پیار آئی، تینوں میں آکھیا امن شیر اج ٹائم ہی سنبھل جا، سنبھل جا، توں بڑے وڈے دعوے پیا کردا ہے، میں یہ کر دینا۔ تینوں میں آکھیا، تینوں منگدا محبت ہوسی، پر اونوں تیرے نال محبت کائی نوں۔ پر او تے گل گل نال آہندی آ، میں تیری آں، میں تیری آں۔ او بس اک مطلب تک رشتہ آئی۔ اوندے وچ وی اوندا کوئی ناٹک آئی، کوئی سازش آئی، اوندے وچ اوندی کوئی گیم چلدی رہی، ٹھیک ہے نا؟ میری گل۔ آئی فون تک گیم آئی جے مین چیز آئی، اج تے جیہڑے پیار ہن نا، پیسے تک ہوندے ہن۔ پر آصف، میں تاں اوندے نال بہت پیار کردا، میری گل تاں سن۔ میں محنت کرنا۔ بلاک پیا کردا ہے، آئے نہ پیا۔ آ بلاک کر کے، آ لمبا ڈیلیٹ کر چھوڑیا، میں بس توں ایندے واسطے نا، ایندے نال بالکل رابطہ نہیں کرنا، منت والی گل ہے۔ یار، جویں توں میں آکھسیں نا، میں ہی کرساں، میں سرے تار گیا۔ کردا پیا، تینوں میں آکھیا ہے نا۔ میں تیرے کول لینی کا شے نہیں، بس ایہہ اک بھرا ہوون دے ناطے تیری اکھاں کھولیاں۔ بس مینوں پتہ لگ گیا، پر میں کی کراں، میری مجبوری ہے، میں بہت پیار کردا ہاں اوندے نال۔ توں بہتر ہے سائیڈ تے ہو جا، اجے تیرے کول نہیں آصف، میں سائیڈ تے نہیں ہو سکدا۔ تیری اج وی کائے نوں تے کل وی کائے نوں، ٹھیک ہے؟ کجھ وی ہو جاوے، میں سائیڈ تے نہیں ہو سکدا۔ میں ایہہ سارا کجھ برداشت کر سکدا، پر اونوں میں چھوڑ نہیں سکدا۔ اتنا کوئی سارے او سٹیکر ویکھے نہیں ہوندے، اوندی چیٹ پڑھی نا کجھ ہون۔ پر او مینوں تاں آہندی ہے نا کہ میں تیرے نال پیار کردی ہاں۔ او اک آئی فون تے وک گئی اے گل، پتہ؟ پر جو وی ہے نا آصف، میں اونوں چھوڑ نہیں سکدا۔ تے منت والی گل ہے، ہن اگر کسے نوں دسیں نا تے نہ اوندے نال رابطہ کریں پیا۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ آ جا، میں تینوں اتھوں بوتل نہیں، نہیں، تیری بوتلاں ہو گئی، میں تیرے کول کھانی پینی کچھ نہیں، تینوں پتہ اللہ دا شکر ہے، تے بس تیری اکھاں کھولن واسطے قدم اٹھایا، نہیں تے میں ایڈی گھٹیا حرکت کوئی نہ کرنی۔ ٹھیک ہے۔ چل ٹھیک ہے۔ نادیہ، میں موٹر سائیکل نہیں ویچیا چار دن، تے توں آئی فون the offer تے، توں اوہدے نال دوستی کر لئی اے۔ تینوں ایڈی مجبوری آ آئی فون دی، توں مینوں آکھ، میں تے اتھوں جان ہی وار چھڈاں۔ آئی فون دی کیہڑی قیمت ہے یار؟ پر جو وی ہے نا، میں تیرے نال پیار کردا، میں نہ چھوڑ سکدا تینوں، تے نہ ای کسے دا ہوون دیونا ہے تینوں۔ کدی وی نہیں ہو سکدا، ای بالکل نہیں ہو سکدا۔ نادیہ، سارے بھاگ گئے لوک؟ کسے آونا تے نہیں نا گھر؟ کائے آونا ہے؟ امی تے ابو تاں گئے ہوئے نیں تے فوتگی تے۔ نادیہ، تیرے نال گل کرن آیا میں۔ خیر دی گل ہووے۔ او نا، جیہڑا میرا مسیر ہے نا، آصف۔ ہاں۔ اس کجھ میسج وکھائے نیں تیرے۔ او پیا آہندا میری دوست بن گئی ہے، تے میں اوہدے میسج تے یقین ہی نہیں کیتا۔ ہسدی پئی ایں توں؟ توں واقعی بدھو ہے۔ کی مطلب ہے تیرا؟ پاگل ہے توں۔ اچھا، اگاں کی آکھیا سو؟ اس آکھیا، اے عورت ہے، اس تے بھروسہ کوئی نہیں، آئی فون تے وٹی گئی ہے۔ تے میرے نال دوستی لا لئی سو، میرے نال ایں کر لیا سو، فلان کر لیا سو۔ توں انہاں عورتاں تے کیہڑا یقین کردا ہے؟ فلان ہے، دھیان ہے۔ اس میرا ذہن اتنا خراب کیتا ہے نا، میں تاں، میرا ذہن بالکل مطمئن نہ ہوندا پیا، میں مندا ہی نہ بھئی اے سچ ہوسی۔ مڑ اس میسج کڈھ کے مینوں وکھایا نا، اس آکھیا، ویکھ لے، گلاں ہوئیاں پئیاں نا۔ نادیہ، باقی تے گلاں جھوٹیاں، پر میسج۔ ایہو میسج آن؟ ہاں، توں ہی رکھے ہوئے میسج، پر کیوں کیتے نیں اوہدے نال میسج؟ مینوں اوہدے نال پیار ہو گیا ہے۔ محمد شیر، میں تیرے نال نہیں پیار کردی۔ توں میرے نال مڑ دھوکا کیوں کیتا نا نادیہ؟ میں تینوں چنڈ مارنی ہے تے تیرے ہوش ٹھکانے آ جانے۔ اس تینوں میسج وکھائے نا تیرے کزن، مینوں پتہ او اس حرکت کرنی ہے، مینوں پتہ اس اے میسج تینوں وکھاونے ہن، تے اسے وجہ توں میں وی اوہدے میسج سکرین شاٹ لے کے رکھے ہوئے۔ تے پر توں اے گلاں کیوں کیتیاں نیں؟ مینوں سمجھ نہیں آندی پئی۔ میں صرف ویکھنا چاہندی ہاں بھئی تیرے کتنے ہمدرد ہن، تیرے اپنے۔ مطلب تینوں اوہدے نال پیار کوئی نہیں؟ مینوں اوہدے نال کیوں پیار ہونا ہے؟ محمد شیر، میں تیرے نال پیار کردی ہاں۔ میں تینوں پہلے وی دسیا ہے کئی واری۔ اچھا، توں نا فکر نہ کر، میں اتھوں جاونا ہے شو روم تے، جاندے موٹر سائیکل ویچ کے تینوں آئی فون لے کے دیساں۔ نہیں، نہیں، میں ہن لے کے آونا ہے آئی فون۔ تے ایندے نا نمبر بلاک کر چھڈیں توں۔ میں اس the number block ہی کیتا ہویا۔ ہاں، ایندے نال کدی وی گل نہ کریں پئی، ہاں۔ مینوں تیرے تے بہوں بھروسہ ہے، میں جاندا، توں شکر ہے میرا ذہن کلیئر کر چھڈیا۔ تے او کیڈا چلاک ہے تے کیڈا ذہن میرا خراب کردا پیا۔ جس ٹائم اس گل شروع کیتی آ نا، مینوں اتھوں ہی پتہ لگ گیا کہ اوہدی کوئی فلم ہے۔ او ویکھ لا چلاک، او تیرے میسج چیک کراون توں پہلے او مینوں وکھائی کھلوتا ہے بھئی کیویں میرا ذہن خراب ہو جاوے تیرے نال۔ ٹھیک ہے، میں ہن مطمئن ہاں۔ ہن کلیئر ہے نا؟ ہاں، کلیئر ہو گیا۔ چنگا۔ اوف اللہ میریا، کیڈا مشکل ہوندا ہے اتنیاں نوں سمجھاونا۔ شکر ہے، اے گل اتھے ختم ہو گئی ہے، نہیں تاں اس آکھنا میں مردا پیا ہوں، میں انج ہوندا پیا میرے نال، میرے نال انج ہوندا پیا۔ اللہ سوہنیا، توں بچا لیا ہے، نہیں تاں اے بندہ میرے سر چڑھ کے مرنا۔ نمبر میں اوندا کیوں بلاک کرنا ہے؟ اوندا نمبر تے اجے وی ان بلاک ہے۔ جس ٹائم میسج کردا ہے، اس ٹائم ہی اوندے نال گل کردی ہاں۔ پر آصف، توں اچھا نہیں کیتا ویسے۔ چلو، جو ہونا او تاں ہو گیا، پر ہن تینوں نہیں میں چھڈ سکدی۔